علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، جسے کسے میدان نہ ہردا۔ اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اوہ وی اپنا سکا چینل ہے۔ تے انشاءاللہ تعالیٰ میں دعا کردا جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، سارے خیریت نال ہوسن، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ اللہ کریم میرے سارے یوٹیوب فیملی نوں جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں، شریر دے شر توں اللہ پاک محفوظ رکھے اور تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ پیارے دوستو، غالباً 6 سال، میں ہر روز تہانوں دسنا کہ 6 سال توں زیادہ عرصہ ہو گیا اس چینل تے مینوں کم کردے پئے نوں، لیکن میں نا اجے تک اس تے بوسٹ نہیں کر سکیا، ایہہ کوئی وائرل نہیں ہو سکیا۔ اوہدی کی وجہ ہے، ایہہ اللہ بہتر جاندا ہے۔ بہرحال میں اپنی ڈیوٹی پوری پوری دے رہیا۔ سب توں پہلے جناب سیالکوٹ دی سرزمین توں میرے پیارے بھائی، بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب تشریف فرما ہوئے نیں۔ آکھدے پئے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ بھائی ثقلین صاحب تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ آواز دے بارے ضرور دس دینا کہ آواز کس طریقے دی آ رہی۔ دوسرے نمبر تے جناب حاجی فیاض احمد صاحب تشریف فرما ہوئے نیں، تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ آکھدے پئے نیں السلام علیکم جی، بے حد شکریہ تہاڈا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ آواز بالکل ٹھیک آ رہی جی، بے حد شکریہ جی تہاڈا، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو۔ آہ اتے پیا۔ اپڈیٹ وی کر رہے ہو تے جناب سماعت کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ساڈے کول کافی ساری شاعری وی ہے، گلاں باتاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل جناب ساڈے کول کوئی وی نہیں ہے۔ تے گرمی دا موسم ہے، گرمی وی آہستہ آہستہ جا رہی ہے، اور جس طریقے گرمی جا رہی ہے آہستہ آہستہ، اسے طریقے جناب جس طریقے موسم چینج ہو رہے نیں، اسے طریقے رشتے وی کچھ نہ کچھ چینج ہو رہے نیں۔ اللہ کریم تہاڈے رشتے تہاڈے نال سلامت رکھے۔ آ جا نی جگہ پہ براڈ، آج نئی جگہ پہ براڈ۔ بالکل جی، نویں جگہ تے براڈ۔ میں بیٹھک دے اندر موجود ہاں، جیہڑی بیٹھک اسی پچھلے دناں چ بارش دی نذر ہو گئی، اوہ الحمدللہ اسی بناون وچ کامیاب ہو گئے ہاں۔ اج میں بیٹھک وچ وائرنگ کروا لئی اور بیٹھک دے اندر ہی موجود ہاں۔ اس واسطے تہانوں نویں جگہ لگ رہی ہے۔ انشاءاللہ تعالیٰ ایسی گل منہ سے نہیں کڈھنی۔ کیسی گل منہ توں نہیں کڈھنی جناب؟ بالکل، بالکل درست کہا آپ نے۔ جی، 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 بسم اللہ کراں۔ جی آیاں نوں جناب سارے دوستاں نوں۔ اچھا پیارے دوستو، میں دنے اک ولاگ وی اپلوڈ کیتا ہے کہ جیہڑا بندہ چیز کھاندا ہے نا، اوندا اثر کافی دیر تک انسان تے رہندا ہے۔ جس طریقے کہ حضرت علی المرتضیٰ نے فرمایا کہ جیہڑا شراب بندہ پیندا، اوندی 40 دن نماز قبول نہیں ہوندی۔ اوہدی وجہ پچھی گئی تے آپ نے فرمایا کہ جناب 40 دن اوہدا اثر رہندا انسان تے شراب دا۔ اس واسطے شراب پیون والا جیہڑا بندہ ہے نا، اوہدی نماز قبول نہیں ہوندی۔ جس طریقے تسی ویکھدے ہو کہ بلائلر دا گوشت اج کل بڑا لوگ کھاندے نیں۔ تسی ویکھ لو، جیہڑا وی بلائلر دا گوشت کھاندا ہے، اوہنوں ہڈیاں دا درد، جوڑاں دا درد، تھوڑی توں تھوڑی بیماری وی ہے نا، اینزائٹی، ڈپریشن ضرور ہے اوہنوں۔ ہاں جی۔ اسے طریقے امام غزالی فرمیندے نیں اپنی کتاب انسان کی حقیقت میں، اوہ آکھدے نیں کہ جیہڑا بندہ لگاتار 40 دن گوشت کھاوے، اوہدا دل مردہ ہو جاندا ہے تے اوہدے وچ اس جانور والے اوصاف آ جاندے نیں۔ جس طریقے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد پاک ہے کہ جیہڑی جگہ تے تسی بیمار ہووو، بکرے دی اوہ جگہ، اوہ حصے دا گوشت کھانا شروع کر دیو، تسی ٹھیک ہو جاؤ گے۔ ہاں جی، ہر چیز دی اک حد مقرر ہے۔ اور جناب محترم، اسی اگر حد توں تجاوز کراں گے تے فیر اسی جناب پھس جاواں گے نویاں نویاں مصیبتاں وچ، نویں نویں جناب مسئلیاں وچ۔ ایلومیناٹی، ایلومیناٹی تسی سنیا ہونا، اک بڑی وڈی تنظیم ہے ایلومیناٹی۔ جناب رانا شفیق صاحب، ڈاکٹر رانا شفیق صاحب، میرے پیارے ویر تشریف فرما ہوئے نیں فیصل آباد دی سرزمین توں۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے اور مولا کائنات تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ایک سوال ہے میرا۔ بالکل جی، تسی سوال کرو، میں تہاڈا سوال دا جواب دیون واسطے تیار ہاں حاجی صاحب۔ اللہ تعالیٰ ہم سب کو سلامت رکھے، آمین۔ سکرین بھائی، اللہ کریم ساریاں نوں سلامت رکھے۔ اللہ کریم ساڈے دل دے اندر نا محبت خدا، محبت مصطفیٰ، محبت اہل بیت اور محبت صحابہ اللہ کریم ساڈے دل دے وچ اجاگر کرے۔ جناب، برائلر مرغی میں کوئی طاقت نہیں ہے، اس سے بہتر آلو ہے۔ ایویں گل ہے جی، ایویں گل ہے۔ سکلین صاحب، بالکل تسی گل صحیح کیتی۔ چل سی کہ مینوں اٹھنا کوئی سی۔ ہاں؟ سوئچ بند تے سوئچ چلائی، سوئچ موڑی سوئچ۔ ایہہ سوئچ چلدا پیا جی۔ برائلر مرغی توں آلو بالکل بہتر ہے جی، آلو کھا لینا چنگی گل ہے۔ اصل جیہڑی ساڈے اندر جیہڑا ان جاندا ہے نا، ان، اگر ان صاف گیا تے من صاف ہونا ہے، تے من صاف ہویا تے فیر انصاف ہونا ہے۔ ایہہ بد انصافی دی صرف وجہ ایہو ہے کہ ساڈے اندر ان صاف ہی نہیں جا رہیا، اساں فیر انصاف کتھوں کرنا ہے؟ جناب، رشوت دے مختلف نام ہو گئے۔ کئیاں نے آکھیا بھئی چاہ پانی، رشوت نوں، سود خوری نوں چاہ پانی، چاہ پانی کی دیو گے؟ کسے نے آکھنا خوش کیویں سانوں تسی کرو گے؟ کسے نے آکھنا جناب کوئی لنگر پانی دیو تے تھوڑا، یعنی کہ رشوت دا نام چینج کر دتا گیا، لیکن تاثیر تو چینج نہیں نا ہوئی۔ اوپر کیا دیکھ رہے ہیں بھائی؟ او جی، اتے میں ویکھ رہیا کہ ساڈا نا ایتھے بورڈ لگا ہویا، میں تہانوں دکھائنا واں۔ ایہہ ویکھو، اس بورڈ دے وچ پکھا باہر والا اسی چلاون دی کوشش کر رہے آں تے او چلیا نہیں۔ او میں تاں ہی اتے ویکھیا، میں کہیا بھئی مینوں تاں نہیں اٹھنا پونا۔ کچھ الفاظ ایسے ہیں جو ہم تک کسی کو بول دیتے ہیں، پر ہمیں اس لفظ کا اصل مطلب پتہ ہی نہیں ہوتا۔ بالکل جی، بالکل جی۔ شفیق صاحب، تسی مسکرا رہے ہو، اللہ کریم رانا صاحب تہاڈی مسکراہٹ نوں ہمیشہ سلامت رکھے۔ اسی تہاڈی مسکراہٹ دا سبب بنے، اللہ پاک اجر عظیم عطا فرمائے تہانوں۔ ایہہ دروازہ بند کریں ہن، اور باہرلے کولر دی آواز اپنی آواز نال میچ کوئی نہیں کرنی۔ لو جی، ٹھیک ہو گیا۔ جناب، الفاظ دے جیہڑے نیں نا، کچھ الفاظ ایسے نیں، انہاں دے بولن دے نال انہاں دے معنی چینج۔ لہجہ جیہڑا انسان دا ہے نا، جیویں لہجہ چینج ہویا، اوویں الفاظ دے مطلب چینج ہو جاندے نیں۔ کچھ بندے ایسے نیں کہ جنہوں بے وقوف سدنا ہووے نا، اوہنوں آکھدے نیں، "ایہہ تاں بڑا بادشاہ بندہ ہے۔" او آپ نوں بے وقوف آکھ رہے ہوندے نیں، "ایہہ تاں بڑا بادشاہ بندہ ہے۔" ہاں جی، کیونکہ او تنقید، او یعنی کہ اوہدا لہجہ۔ کچھ لوگ ایسے ہوندے نیں کہ جیہڑے آہندے نیں، "یار، ایہہ تاں بڑا سادہ بندہ ہے۔" جنہوں سادہ آکھدے نیں، اوہنوں وی بے وقوف ہی آکھ رہے ہوندے نیں، ڈھکیاں چھپیاں ہوئے الفاظ دے وچ۔ اوہنوں بے وقوف، بھئی سادہ ہے یار، ایہنوں کی پتہ، ایہنوں کی سوڑے، تے سادہ بندہ ہے۔ بہرکیف، میں ہاں تھوڑا جیہا ذوق رکھدا۔ جیسے ہم کسی کو کہتے ہیں کہ آپ تو بہت سادہ بندے ہیں، آپ لفظ سادہ کا کیا مطلب ہے؟ سادہ دا مطلب ہے کہ ایہنوں پتہ ہی کوئی نہیں کسے گل دا۔ سادہ دا ایہہ مطلب۔ آپ نے انڈر گراؤنڈ وائرنگ نہیں کروائی؟ انڈر گراؤنڈ نہیں وائرنگ جی، باہر پھٹی والی وائرنگ ہے۔ انڈر گراؤنڈ دا کوئی مسئلہ بندا، اگر کوئی تار خراب ہو جاوے، او بڑا پرابلم ہو جاندا ہے۔ اس واسطے انڈر گراؤنڈ جتھے پینڈا مک جاندا ہے، چلدا۔ میرے نال بابا ہی بیٹھا، بابے دی زیارت کرو۔ سلام تلام۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ بابا وی جناب میرے نال آیا بیٹھا، تسی بابے نوں بلاؤ گے جی، ویکھدے ہو۔ آپ نے، اچھا، انڈر گراؤنڈ وائرنگ نہیں۔ جتھے پینڈا مک جاندا ہے، چلدا پہیا رک جاندا ہے، سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا ہے۔ سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا ہے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا ہے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا ہے۔ اور پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا ہے۔ پیار پریم دی نازک ڈوری، ایہہ جے ہرس پے جاندی نا، دو بھراواں دے درمیان وچ وی پے جاوے تے اوہ پیار محبت ختم ہو جاندے نیں۔ پیار پریم دی نازک ڈوری، ہرس دا ٹوکا ٹک جاندا اے۔ گھٹ کوئی نہیں کردا ایتھے، ڈھو جیندا وی ڈھک جاندا اے۔ ہاں جی، گھٹ کوئی نہیں کردا ایتھے، ڈھو جیندا وی ڈھک جاندا اے۔ بازی طالب ہر جاندا اے، چالا جتھوں اک جاندا اے۔ ہاں جی، بازی طالب ہر جاندا اے، چالا جتھوں۔ اچھا، رانا شفیق صاحب آکھدے پئے نیں کہ لیفٹ سائیڈ والا کون ہے؟ بابا ممریز ہے جی، تسی اکثر ایہدے نال ولاگ وچ ویکھدے ہوندے ہو انہاں نوں میرے نال۔ اوہ جیہڑا کدی حکومتاں نال لڑیا کھلوتا ہوندا ہے، کدی جناب اپنے دکھ درد سنا رہیا ہوندا ہے۔ تسی ویکھدے ہو ولاگ وچ، بابا ممریز میرے نال ہے جی۔ اگر اتے پیر کردا تے تسی اتے تھوڑے جیہے پیر کرو، کیمرے دے سامنے آؤ نا، تہاڈی زیارت لوک کرسن جی۔ ایہہ ناظرین بابا، آؤ ویکھ لو، آؤ گنج چمکا کے تہاڈے سامنے حاضر ہے۔ ہاں جی۔ جی، کتابوں میں لکھا ہوتا ہے کہ ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سادہ زندگی بسر کی، تو یہ لفظ تو سراسر، اچھا جی، میں پچھلے دناں چ نا کھر دا لفظ استعمال کیتا، تے کھر سددے کھوتے نوں۔ ہاں جی، لیکن اک لکھ کے بھیجیا کھر مینوں ثقلین نے، اوہ کھر نہیں، جیہدے وچ کھے آندی نے، جیہڑے کھے دے نال خرگوش لکھیا جاندا ہے، اس کھر دی گل ہوئی ہے۔ ہن ایہہ جیہڑی سادہ جیہڑا ہے نا جی، ایہہ تے بندہ بڑا سادہ ہے، لہجے نوں ویکھیا جانا ہے۔ جیہڑا سادہ بولن والا بندہ ہے نا، اوہدے لہجے نوں چیک کیتا جانا کہ کس لہجے نال آکھ رہیا، کیونکہ لہجے دے بڑے مطلب ہوندے نے۔ اوہنے یار، ایہہ تے بڑا سادہ بندہ، اوہنوں سر سمجھ کائی نہیں۔ اور جو نبی کریم واسطے جیہڑے الفاظ بولے گئے نیں نا، اوہ اک پیار والے، اک محبت والے، اک پیار محبت والے الفاظ نیں۔ جس طریقے کہ جیندا جتنا کوئی علم ہوندا ہے، اوہدے مطابق اوہ پیار ہی کر رہیا ہوندا ہے۔ جس طریقے کہ اک نا بزرگ بیٹھا کسے نائی کولوں حجامت کروا رہیا، سندا پیا بابا؟ ہاں جی، ہاں جی۔ اتوں اوہدا نا مرید آ گیا اس بابے دا، بزرگ دا۔ اس آکھیا، "نائیا، بابے دی چبھ کڈھ دے۔" چبھ کڈھ دے۔ بابے دی چبھ کڈھ دے۔ اوہ نائی بڑا غصے ہویا۔ اوہ بابے آکھیا، "توں چپ کر، توں غصہ نہ کر۔" ایہدے کول محبت والے الفاظ ہی ایہہ ہن۔ ایہہ آپ نوں ٹھیک ٹھاک میرے نال محبت کر رہیا کہ بابے دی ٹھیک ٹھاک حجامت کریں۔ الفاظ ایہدے کھروے ہن، آپ نوں صحیح آکھدا پیا بھئی بابے دی ٹھیک ٹھاک حجامت کریں، اوہ محبت نال آکھ رہیا۔ ہن ایہو اگر لہجے دے وچ چینجنگ ہوندی تے اگلے بندے نوں ایہہ گل کھا جاوے۔ اس واسطے لہجیاں دے وی کچھ مطلب ہوندے نیں، اس واسطے کر کے جی۔ بالکل جی، بالکل کمال۔ یہ والا کھر، بالکل جی، ایہہ والا کھر، ایہہ کھوتا تے جیہڑا دوئے والا کھر ہے نا، اوہ اوندا ہور مطلب بن جاندا ہے۔ ہم لوگ تو خود اپنے آپ کو بھی کہتے ہیں کہ ہم تو سادہ انسان ہیں۔ سادہ انسان کیوں ہے؟ جنہوں پتہ نہیں۔ میں سادہ مرادہ بندہ، میتھوں گل وچ ول نہیں پوندا۔ کیا بات۔ میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ ہائے ہائے۔ جیہڑے کھب نوں، اک سادہ اوہ ہوندے نیں جیہڑے کھب نوں، اوہ آکھدے نیں بھئی اوہ کھب دے کاں نہیں بنا سکدے۔ اوہنوں شریف نوں وی سادہ آکھیا جاندا ہے۔ اک بے وقوف سمجھ کے تے سادہ آکھدے نیں۔ ایہہ لہجے تے ڈیپینڈ کردا بھئی تسی کیہڑا سادہ آکھی جاندے ہو اگلے۔ کیوں جی؟ بالکل، بالکل۔ سادہ مرادہ جیہڑا ہے بندہ، اوہ لہجے تے ڈیپینڈ کردا ہے کہ تسی اوہنوں کیہڑے لفظاں نال سادہ آکھ رہے ہو۔ سادہ مرادہ سچا بندہ آکھ رہے ہو، اوہنوں بھئی سچا ہے، ایہدے وچ کوئی ول نہیں ہے، ایہدے وچ کوئی ہیرا پھیری نہیں ہے، اوہ سادہ آکھ رہے ہو، یا سادہ ہے تے بڑا سادہ ہے، تے بے وقوف ہے، ایہنوں تے پتہ ہی کسے گل دا نہیں، یا اوہ سادہ آکھ رہے ہو، ایہہ تہاڈے بولن تے ڈیپینڈ کردا ہے۔ ہاں جی، پنجابی دے اک الفاظ دے کئی سارے معنی بندے نیں۔ تسی جیویں لہجہ چینج کیتا، اس الفاظ دا معنی وی چینج ہو گیا۔ ہاں جی، جیویں کسے پچھیا، "بابا آدھا نیند میں ہے۔" بابا کہندے، "توں نیند وچ ہے؟" نہیں، میں نیند وچ نہیں ہاں، میں سکون وچ ہاں۔ نہیں، نہیں، بابے نوں نیند کائی نہیں، بابا فل جاگ رہیا۔ بابا فل پروٹوکول ہے جی، بابے نوں نیند ذری وی کائی نہیں بھائی۔ جیہڑے نویں لوگ آئے ہو، چینل نوں سبسکرائب کر لینا۔ اچھا، گل اپنی اوتھے کھڑوتی ہے کہ لہجے ڈیپینڈ کردے نیں۔ اچھا، اچھا آکھنا ہووے نا، اچھا۔ جے کسے نے کوئی گل پچھی تے اوہنوں آکھنا، "اچھا"، بھئی من لئی گل۔ جے کسے نے پچھ لیا نا، کوئی اوہ ہور مطلب کر، اچھا، یعنی کہ لمی کھچ کے کیتی، اوہدا مطلب ہور ہو جاندا اے۔ اگوں اچھا، ایہدا مطلب ہور ہو جاندا اے۔ یعنی کہ لہجہ بدلیا تے مطلب بدل گیا۔ ہاں جی۔ کیوں جی؟ بالکل۔ اسے طریقے اک آکھدے نیں اچھا، کوئی گل کسے نے کیتی تے نا اچھا، ایہدا مطلب ٹھیک سمجھ رہیا۔ اس گل کیتی تے اچھا، لمی گل کھچ، اوہ یعنی کہ حیرانگی والا اوہ دے رہیا امپریشن۔ آکھ اوہ اچھا ای رہیا۔ امید اے کہ تینوں سمجھ آ گئی ہوسی۔ اگلا کلام سنو بابا، لمیاں سوچاں، لمیاں سوچاں چ بابا پیا۔ ہائے ہائے، لمیاں سوچاں۔ بابا کہندا، بابا لمیاں سوچاں چ۔ نہیں، میں لمیاں سوچاں چ نہیں ہاں۔ ہیں؟ نہیں، میں جی گل غور نال سن رہیا ہاں۔ ایہہ گل میں غلط کیتی کہ صحیح کیتی؟ نہیں، صحیح کیتی اے تساں۔ ہاں۔ ہاں جی، میں بہترین گل تے کیتی اے۔ اج کل جیہڑا اے نا جی لہجے، ہاں جی۔ آکھدے نیں سچ کڑوا ہوندا اے۔ آکھدے نیں، تسی سنیا۔ ہاں، سچ کڑوا ہوندا اے۔ او میں آہنا بولن دا انداز کڑوا ہوندا اے۔ ایہہ وی پکی۔ سچ کڑوا نہیں ہوندا۔ اوہ ادا کرن والا جیہڑا امپریشن اے نا، بولن دا انداز، اوہ کڑوا ہوندا اے۔ او کھوتی اجاڑ لوے نا فصل، ہاں۔ کاوڑ نہیں چڑھدی۔ کاوڑ پتہ کدوں چڑھدی؟ جدوں منہ ڈنگا کردی اے۔ جدوں منہ ڈنگا کر کے دوڑدی اے نا، کاوڑ اودوں چڑھدی۔ جی سچ کڑوا نہیں ہوندا، میزہ اور ہوتا ہے۔ ڈنگا کردی اے۔ اچھا، بالکل، بالکل۔ جی، سچ کڑوا نہیں ہوندا، بولن دا انداز کڑوا ہوندا اے۔ تے کھوتی فصل اجاڑ جاوے تے کاوڑ نہیں چڑھدی، کاوڑ اودوں چڑھدی جدوں منہ ڈنگا کر کے بھجدی۔ ایویں تے نا بابا؟ ہاں جی۔ بابا ہن اس گل دی تصدیق کردا رہسی۔ بہرحال، شعر دو چار نیں۔ بابا، تیرے واسطے اک شعر پڑھوں ہاں۔ ہاں جی، سناؤ۔ بابا، سوچ رہیا واں خبرے کی ہن اوتھوں لینا پوسی۔ کیا بات، کیا بات۔ ساہ لین دا پرمٹ وی ہن اوتھوں لینا پوسی۔ کیا بات، کیا بات۔ ساہ لین دا پرمٹ وی ہن اوتھوں لینا۔ اوتھوں لینا پوسی۔ جیہڑا اگنا ای نہیں کدھرے، بے شک بیجی رکھو۔ کیا بات، کیا بات۔ جیہڑا اگنا اے، اوہ بی ہن اوتھوں لینا پوسی۔ کیا بات، کیا بات۔ ساڈا یار پکا پکایا بی، ہاں۔ پٹ کے سانوں مڑ مل تھیلیاں چ لینا پوندا۔ ہاں جی۔ جے اسی آپ دا پکا ہویا بی گھٹ بننے آں، اوہ اگدا نہیں۔ اوہ جمدا ای نہیں۔ اوہ اگدا نہیں۔ ہیں جی؟ سوچ رہیا واں خبرے ہن، سوچ رہیا واں خبرے کی ہن اوتھوں لینا پوسی۔ کیا بات۔ ساہ لین دا پرمٹ وی ہن اوتھوں لینا پوسی۔ جیہڑا اگنا ای نہیں کدھرے، بے شک بیجی رکھو۔ ہاں۔ جیہڑا اگنا اے، اوہ بی ہن اوتھوں لینا پوسی۔ لینا پوسی۔ ہاں جی، اوہ ہن بی اوتھوں لینا پوسی۔ اچھا جناب، بابا جی، کچھ گھر کی پریشانی ہے کیا؟ ثقلین پچھدا پیا سیال۔ نہیں جی، مینوں کوئی پریشانی نہیں، اللہ پاک دا بڑا کرم ہے جی، شکر تے الحمدللہ۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم، تاجدار مدینہ دی بڑی رحمت ہے۔ ماشاءاللہ۔ ہاں، مینوں کوئی پریشانی نہیں۔ پریشانی اوہناں بندیاں نوں ہوندی ہے جیہڑے چل نہیں سکدے، پھر نہیں سکدے، رات نوں بھکھے سمدے نیں، اوہناں نوں پریشانی ہوندی ہے۔ مینوں الحمدللہ دو ٹائم روٹی دے رہیا جی مالک۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ الحمدللہ، اوہ کھوا کے سویندا بھکھا، بے شک بھاویں اٹھیندا ہے۔ ساریاں نوں۔ ہاں۔ نہیں۔ کھوا کے سویندا ساریاں نوں، جی، جی۔ بھکھا بھاویں بے شک اٹھیندا ہے۔ درویشاں دی آکھی ہوئی، اوہنے گل وساری کیوں؟ ہاں۔ سمجھ نہیں آندی خبرے اوہدی مت گئی سی ماری کیوں؟ ماری کیوں؟ ہیں؟ ہاں۔ ہن جے ملبے اتے بیٹھا پیا دہائی دیندا اے، ہاں جی۔ اوہنوں پچھو اوہنے جیہی کچی کندھ اساری کیوں؟ ہائے۔ ہیں؟ ہن جو ملبے اتے بہہ کے پیا دہائی دیندا اے، اوہنوں پچھو اوہنے جیہی کچی کندھ اساری کیوں؟ اس طرح جے راہ چ سٹ کے بہہ جانا سی کملے نے، اوہنے اپنے سر تے چائی گڈھڑی اینی بھاری کیوں؟ ہیں؟ اوہنے اپنے سر تے چائی۔ بابے کی ہاں کون سی ہے؟ ہائے کون سی؟ مزے والی ہائے ہے۔ بابا، مزے والی ہائے۔ ہاں جی۔ ہاں جی۔ اس پرے نوں اوہ تے اصلوں بھلی پائی بیٹھا سی۔ ہائے ہائے۔ اس پرے نوں اوہ تے اصلوں بھلی پائی بیٹھا سی۔ میرا دوست ہے ایہو کجھ، میں اوہدی گل نتاری کیوں؟ کیا اوہدی کسے دی گل نتاری، اوہنوں بڑی کاوڑ لگدی۔ کیا بات ہے۔ محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ کیا بات۔ تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن، حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ سبحان اللہ۔ تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سی تے کجھ تینوں بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا۔ کیا بات، کیا بات۔ او مشورے آلیاں، مشورے آلے جیہڑے نیں نا، اللہ کرے مشیر چنگے مل پون۔ ہاں جی۔ اگر مشیر چنگے بابا نہ ملن، ہاں، تے بندہ رلیا تاں اگے پیا ہوندا اے، ہاں جی، تے کوئی اوہ مشیر رول چھڈدا اے۔ بالکل۔ بغل بچہ۔ ہن ٹائم آ گیا جی ایسا، وقت ایسا آ گیا جی۔ جی جی۔ کیونکہ ہن بچیاں توں وی راند پے جاندی اے۔ ایویں گل۔ ہاں، بچیاں توں وی راند پے جاندی اے۔ اگے دھیاں بچے ہوندے ہن، سانجھے پورے پنڈ چ کھیڈدے ہن۔ پنڈ دے کھیڈدے ہن۔ جتھے دل کردا سوں جاندے ہن۔ جی۔ ہیں جی؟ ہاں۔ مڑ جی کی ہویا، تھوڑا جیہا حالات بدلیا، محلے جوگے رہ گئے بچے، اک محلے چ کھیڈ لیندے ہن۔ ہاں جی، ہاں جی۔ ہن ایسا حالات بدلیا کہ اوہ سکے بھائی دے گھر بچے جاون توں ڈر لگدا۔ نہیں جا سکدے۔ نہیں جا سکدے۔ نہیں جا سکدے۔ ہن بھائی اعتبار the time نہیں رہ گیا۔ اوہ سرائیکی دا اک شعر اے۔ مینوں ایویں تھوڑا جیہا آوندا اے۔ جی جی۔ بھئی بھڑدن بھڑاندن ولا بھڑدے پئے ہن تے گل گل تے مخلص شنا بھڑدے پئے ہن۔ واہ۔ کیڈا غضب ہے محمود احمد، بھئی چھوہراں دے پچھوں بھرا بھڑدے پئے ہن۔ واہ، واہ، واہ۔ بابا جی، اللہ آپ کو صحت اور تندرستی دے۔ ثقلین بھائی آکھدے پئے، وقت وہی ہے پر انسان بدل گئے۔ انسان ہی بدلے نیں جی، وقت کتھے بدلنا اے؟ اچھا، دوبارہ شعر سنا میں نے سرائیکی دا بابا، تے کمال کر دتی۔ بھڑدن بھڑاندن ولا بھڑدے پئے ہن تے گل گل تے مخلص شنا بھڑدے پئے ہن۔ کیڈی غضب ہے محمود احمد، بھئی چھوہراں دے پچھوں بھرا بھڑدے پئے ہن۔ واہ، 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 کمال ہست ہو گیا جناب۔ آکھدے پئے نیں تہانوں، حاجی صاحب مہربانی، تسی داد دے رہے ہو۔ زمانہ اور وقت وہی ہے، ہر انسان میں ہوس بہت زیادہ آ گئی۔ ہوس ایویں گل۔ ہوس تاں بھائی دے وچ بھائی دی طرفوں بہت ہے۔ ایویں دی ایویں گل ہے۔ اج جیہڑیاں بھیناں نیں بھراواں کول محفوظ نہیں۔ ہاں جی۔ بھرا بھراواں کول محفوظ نہیں، ماں باپ پتراں کول محفوظ نہیں۔ ہاں جی۔ بالکل۔ جیہڑیاں بھابھیاں نیں دیوراں کول محفوظ نہیں، جیہڑے دیور نیں اوہ بھابھیاں کول محفوظ نہیں۔ یعنی کہ چکر چل رہیا بابا، سمجھو اپنے آپ نوں۔ اج اپنا آپ بچا لینا، میں سمجھنا دنیا دا سب توں بہترین بہترین انسان اوہ جیہڑا اپنا آپ بچا گیا۔ اپنا آپ جیہڑا ڈھک کے بیٹھا ہے۔ اپنا آپ۔ بابا تو میانوالی کی بولی میں شعر سنا رہے ہیں۔ ہاں جی، بابا اک ہور سنا دے شعر، چس آئی۔ ہور کیہڑا سناواں؟ جیہڑا مرضی تے سنا، جیہڑا آوندا ہے۔ جیہڑا آوندا ہے۔ جی، شعر اک ہے فارسی دا۔ واہ۔ وے کھلے پیر محل تھی بحر عجب، گئی اے طرف فتح پور نہر عجب، ونج رینا ہی دیہڑاں دا شہر عجب، اوتھے ترٹ پئی عشق دی چھل اڑیو۔ سردار علی دیہڑاں والے توں چل پچھ عشقے دی گل اڑیو، پراں سٹ گھت جھگڑے دنیا دے، در کامل پیر دا مل اڑیو۔ واہ واہ بابا واہ، توں تاں گلاں دا، اوہ کیویں آہندے، گتھلی آہندے نیں؟ میں گلاں دا لوٹا سی۔ توں تاں گلاں دی گتھلی ہے بابا۔ کیندے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں، سمجھ نہ آون والیاں سوچاں سوچ رہیا واں۔ کیا بات، کیا بات۔ بھائی محمد رمضان صاحب ساڈے نال آئے نیں، بھائی محمد رمضان ملک صاحب، ایہناں دا تعلق بصیر پور دی سرزمین دے نال ہے۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، اتنا تاں حق بندا نا، تہانوں اسی جی آیاں نوں کم از کم آکھیے۔ کیوں جی بابا جی؟ اج جو اتنا میں بولیاں دو چار بابا شعر پیش کراں، تینوں سمجھ آ جاسی بولیاں؟ بولیاں دی سمجھ آ جاسی؟ کوئی نہیں۔ ہاں؟ کوئی حیلہ کوتا کرساں نا بولیاں نال۔ میں بوہے تے آئے دی بے قدری کر نہیں سکدا۔ ہاں۔ عزت نال بٹھا لینا واں، چاہے دکھ وی ہووے۔ کیا بات۔ اپنے بوہے آئے دی میں آس تروڑ نہیں سکدا۔ کیا بات، کیا بات۔ بھاویں جے آئے میں اوہنوں خالی موڑ نہیں سکدا۔ کیا بات۔ کوئی وی ہووے میرے بوہے نوں کھڑکاون والا۔ کیا بات۔ میرا کم ہے کھول کے بوہا جی آیاں نوں آکھاں۔ کیا بات۔ ہاں جی۔ کیا بات۔ بابا تینوں بڑی داد مل رہی، آکھدا پیا بھائی ثقلین صاحب آکھدے پئے نیں کہ واہ بابا واہ، آپ نے تو کمال کر دیا۔ کیا بات ہے، ماشاءاللہ جی۔ ایتھے شعر اک ہور بندا، سوچ لا۔ بنیا پیا شعر جناب۔ جی جی۔ بنیا پیا شعر۔ ہاں۔ بیابان دے وچ تیریاں بستیاں نیں، بستیاں وچ بیابان تیرے۔ واہ۔ واہ، واہ، واہ۔ بیابان دے وچ تیریاں بستیاں نیں۔ بستیاں وچ بیابان تیرے۔ لگدا اگلا شعر بھلا ای بیٹھا۔ نہیں، ہے ای دوواں لفظاں دا۔ بس مک گیا۔ دوواں لفظاں دا شعر، دوواں لفظاں دا۔ اقبال ٹائم the ہے۔ دوواں لفظاں دا شعر ہے۔ ایویں گل۔ ککا ڈیمو بکھا بانا، ککا ڈیمو بکھا تسا، کھاون نوں کوئی شے نہ لبھی۔ کیا بات۔ اڈدا اڈدا اک ماکھی دے کول گیا تے ترلا کر کے آکھن لگا۔ کیا بات۔ مائیو بھینو، جدی پشتی سخی مکھیو۔ کیا بات۔ میں بکھا واں، تھوڑا جیہا ماکھی دے دیو۔ کیا بات۔ مکھیاں اپنی رانی مکھی نوں جا کے دسیا، ہاں جی، کیا بات۔ اک وچارا بکھا ڈیمو کھاون نوں کجھ ماکھی منگدا ہے۔ کیا بات۔ رانی آکھیا، اوہنوں میرے کول بلاؤ۔ سبحان اللہ۔ ڈیمو جے آیا تے رانی آکھن لگی، ڈیمو جے آیا تے رانی آکھن لگی، نواں نرویا ہٹا کٹا گبھرو ہو کے منگدا پندا پھرنا ایں۔ کیا بات۔ شرم حیا نہیں آندی تینوں؟ ڈیمو آکھیا، میں ماکھی ایویں نہیں منگیا۔ کیا بات۔ ایہدے بدلے ون سونے گیت سنگیت تے گانے گاؤن دا ول سکھاواں گا تہاڈے بچیاں نوں۔ کیا بات۔ رانی پتہ کی آکھیا؟ رانی بولی، ساڈے بچے اجیہے گیت کدے نہیں سکھدے جیہدے سکھیاں بکھ دے ویلے منگنا پننا پے جاوے۔ اوئے ہوئے، کیا بات۔ اس آکھیا ایہو جیہے اسیں گیت نہیں سکھدے جیہدے وچ جے بکھ آوے تے بندہ منگن لگ پوے۔ کیا بات۔ اچھا، حاجی صاحب آکھدے پئے، بابا کجھ ہیر سنا، ہیر وارث شاہ سنا دے۔ ہیر میں نہیں۔ کائی نہیں، ایڈی ہیر نہ میں اپنی گو گاں۔ اک شعر مینوں آندا ہے۔ اکو جیہا سنا جیہڑا آندا ہے۔ ہونٹھ سرخ یاقوت جیویں لعل چمکن۔ واہ۔ ٹھوڈی سیب ولایتی سار وچوں۔ کیا کہنے۔ دند چنبے دیاں کلیاں کہ ہنس موتی۔ ہاں۔ دانے اگھ نکلے حسن انار وچوں۔ واہ، واہ، واہ۔ مک گیا میں۔ مک گیا شعر۔ شعر لما تے شعر جبدے مکا۔ ایتھے ہی مک گیا۔ نہیں، تے تیرے لئی تے مک گیا، ہن شعر وڈا۔ ہاں، چھوٹا، میرے واسطے تو چھوٹا ہی ہے نا۔ نہیں، توں مکائی جو بیٹھا، مکائی بیٹھا مڑ۔ نہیں تے مڑ بابا جی، میں 30 روپے دا کوئی شعر سنا دینا جی۔ 30 روپے دا اک سنا دے۔ زواد ضامن نہ ہوویں او ڈھولا دوہاں جہانیں۔ واہ۔ ہور باجھ توں ساڈے میں دھندے چھوڑ دتیاں نیں۔ واہ۔ کملی جانے کہ مینوں او غیر چھوڑ گیاں نیں۔ ڈھولا ساریاں لجاں گل تیرے پیاں نیں۔ واہ بابا واہ، کمال کر دتی۔ بھائی محمد ثقلین صاحب پچھدے پئے نیں کہ بابا ماشاءاللہ کتنی عمر ہے؟ میری عمر 52 سال ہے جی۔ ایہہ میرے نالوں 4 سال نکے نیں جی۔ میرے نکے بھرا نیں جی۔ عمر کیہڑی کمنی ہے؟ عمر چٹے وال تے بالاں دے ہی ہوئے پھردے نیں۔ اچھا جناب، پریتم کمبوج آئے نیں جی، ایویں ویلکم ہو گیا تہاڈا جناب، بہت شکریہ، تسی براڈ تے آئے، چنگا لگا۔ اچھا جناب، سوچاں فکراں ساریاں بھلیں پے گئیاں۔ بابا، تیرے واسطے شعر ہے۔ کیا بات، کیا بات۔ بابا، سال ہے 50 جی میری، 50 سال۔ ہاں۔ بابے دی ساہ عمر ہے۔ 50 سال عمر ہے بابے دی، راتاں کڈھ کے۔ سوچاں فکراں ساریاں بھلیں پے گئیاں، آساں کرماں ماریاں بھلیں پے گئیاں۔ بھلیں پے گئیاں۔ کیا بات۔ چلیا او چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلیں پے گئیاں۔ ہوئے ہوئے ہوئے۔ چلیا او چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلیں پے گئیاں۔ اور ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، ہائے۔ تاں بلپے یاریاں بھلیں پے گئیاں۔ بھلیں پے گئیاں۔ پہلے تے پرجا دا رونا ہوندا سی، کیا بات۔ ہن تے نمبرداریاں بھلیں پے گئیاں۔ ہائے ہائے ہائے۔ خوف سی ہر ویلے بے رحم شکاریاں دا، ہاں۔ کونجاں ڈردیاں ماریاں ہائے ہائے، بھلیں پے گئیاں۔ اور دل نوں سدھے رستے لاون گئیاں سی، ہائے ہائے۔ اکھیاں آپ وچاریاں بھلیں پے گئیاں۔ گھر گھر طالب اکلاپے دا پہرا اے، سانجھاں تے دلداریاں بھلیں پے گئیاں۔ بھلیں پے گئے۔ ہائے۔ بابا فل موڈ میں ہے۔ ہاں؟ پچھدے پئے بابا اج فل موڈ وچ ہے۔ بابا فل موڈ وچ رہندا جی 24 گھنٹے۔ اچھا، بابا جی، پیار ہونا چاہیے، عمر میں کیا رکھا ہے؟ ہیں؟ ثقلین آکھدا پیا بھئی پیار ہونا چاہیدا اے۔ ہاں جی۔ عمر وچ کی رکھیا؟ کیا رکھیا؟ ہاں جی۔ کیا بات ہے۔ کوئی اگوں ہر ولدا دین نے۔ میں تے جی 24 گھنٹے ہر بندے واسطے، ہر چیز واسطے پیار دے لہجے ہی بولنا۔ پیار دے دروازے کھول کے رکھے ہوئے۔ ہاں، انشاءاللہ۔ ہاں جی۔ ہو گئی آں بے وس وے ڈھولا، تاں کیتی اے بس وے ڈھولا۔ بس وے ڈھولا۔ کیا بات۔ اور ہر ویلے سینے دے وچ پیڑاں دا گڑمس وے ڈھولا۔ جاندی جاندی رت حیاتی کر گئی اے بے چس وے ڈھولا۔ ہیں؟ روگاں سوگاں دے وچ آ کے جان گئی اے پھس وے ڈھولا۔ ہائے ہائے۔ پندھ نہ مکیا ٹردے ٹردے، جتیاں گئیاں گھس وے ڈھولا۔ گھس وے ڈھولا۔ اور تیری خاطر کی نہیں کیتا، اپنے منہوں دس وے ڈھولا۔ ہائے ہائے، کیا بات۔ میں تیرے دلجوئی کارن جھلی اے ہر کس وے ڈھولا۔ کیا بات۔ اور ہرکھ تے بس ایہو اے طالب، توں نہ سمجھیوں کھس وے ڈھولا۔ کیا بات۔ توں نہ سمجھیوں کھس وے ڈھولا۔ جناب، بے حد شکریہ، جتنے کہ احباب براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تہاڈے نال آ کے نا جدوں گل بات کری دی اے، یقین جانو سارا دن دی تھکاوٹ دور ہو جاندی اے۔ تسی میری یوٹیوب فیملی ہو اور تہاڈے نال گل بات کر کے اج کل اللہ کرے سچا پیار، سچا مشورہ، سچا جناب کوئی محبت کرن والا جی اگر تہاڈی زندگی چ آ گیا ہے تو تسی اللہ دا شکر ادا کرو۔ کیا بات، سبحان اللہ۔ نفسا نفسی دور چل رہیا اے۔ ہاں جی، آکھدے نیں قیامت والے روز نفسا نفسی ہوئے گی۔ میں نا نفسا نفسی اج ہی عروج تے۔ اج ہی عروج تے۔ ہاں جی۔ اج ہی عروج تے۔ کیوں بابا؟ اج ہی عروج تے۔ میں رج کے کھا رہیا تے بھرا بھکھا بیٹھا تے کسے پچھنا ہی نہیں۔ ایویں تے ہے۔ ایہہ کوئی مسلمانی تاں نہیں نا۔ مسلمانی تاں اوہ ہے کہ ہک روٹی ہووے تے نال بھرا بیٹھا ہووے تے اوہدی ونڈ کے اوہنوں چا دیوے۔ واہ۔ اوہ مسلمانی۔ بالکل ایویں گل۔ ہاں جی۔ ایویں دی ایویں گل۔ ہووے واری تماکو دی۔ ہاں۔ تے اکا بھرا دا پیا ہووے بوتھا، تے آپ بندہ ایہدا پیا ہووے چھکدا گڑ گڑ گڑ۔ کیا بات ہے۔ یار، حقے دی مثال بڑی دتی اے۔ اک نا مقام تے بیٹھا سی نا بابا۔ ہاں۔ ہن آپدے ابے دی تعریف پیا کرے۔ ہاں جی۔ اس آکھیا، کوئی ابے نوں موت آئی اے؟ ہاں۔ ایدے منہ کیتا اس تک اس حقی۔ ہاں۔ ایدے منہ کیتا اس تک اس حقی تے جند ہوا ہو گئی۔ کیا بات ہے۔ اللہ کرے مرن لگیاں کلمہ نصیب ہوئے، ساڈے منہ چ حقی حقی نہ۔ اتنا جب جی، مزاحیہ اک۔ جی، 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 جی۔ بسم اللہ، مزاح کرو۔ ہاں، مزاحیہ اک یار۔ ہاں۔ لفظ بولیا جی۔ جی، جی۔ بڑی گل اے جی، بڑی گل۔ ہونا چاہیدا۔ سائیں شیر الٰہی فرمیندے پئے۔ بھئی طالب دل دیاں گلاں میں کنوں کھول سناواں، رلدی وچ پردیساں کونجاں وانگ کور لاواں۔ واہ واہ بابا واہ۔ گوشے بیٹھے اکلی اوئے رو رو نیر وہاواں، لے لے نام تساڈا وے ڈھولا من پرچاواں۔ واہ واہ بابا واہ۔ بابا، اک گل تے دس۔ جی۔ ہر بندے نوں زندگی چ کسے نہ کسے شے کول ڈر ہوندا۔ ہاں۔ تینوں کسے شے کول ڈر ہوندا؟ مینوں؟ مینوں اک آپدے پیشوا توں، اک خدا توں ڈر ہوندا بس۔ تے خدا توں سارے ڈردے۔ میں دنیا دی گل پیا کرنا بھئی دنیا دے وچ کسے شے توں۔ ہر شے توں ڈریندا، گناہ والی ہر شے توں ڈریندا۔ گناہ والی ہر شے توں ڈریندا۔ سوہنی گل، ڈرنا چاہیدا۔ جیہڑا گناہ والے پاسے رستہ جاندا اے نا، اوہ ڈرپوک بندہ چنگا۔ گناہ والی ہر شے توں ڈریندا۔ اچھا، اچھا۔ آج کل کے زیادہ لوگ فراڈی ہیں۔ ہاں جی۔ محمد ثقلین آکھدے پئے نیں۔ جی، جی۔ اج کل تاں ہر بندہ ہی فراڈی اے۔ ہاں۔ کہ نہیں؟ بالکل، بالکل۔ تسی جیہدے تے اعتبار کر لیا نا، تسی فراڈی دے تے آ گئے، اگر اوہ بندے تے داء لگ گیا، اوہنے معافی کوئی نہیں دینی۔ اسے چھرا مار دینا۔ ہاں جی۔ ہاں، اسے کھٹا چھرا مارنا، ترکھا وی نہیں مارنا، بھئی ایہدی جیہڑی نا تکلیف تھوڑی ہو، اس ایسا چھرا مارنا کھٹا، بھئی 6 مہینے تکلیف ہی نہ جاوے۔ ثقلین بھائی، اج کل نا جیہڑا وقت اے نا، کچا بھانڈا خریدن جائیے تے بڑا اسی کھڑکا وجا کے لینے آں۔ جیہدے نال تسی دعا سلام لیندے او، اوہنوں جتن تیکر اوہنوں غصے دی حالت چ نہ ویکھ لوو نا، اتنے چر اس تے اعتبار نہ کرو۔ بالکل۔ کیونکہ غصے دی حالت وچ انسان اپنا اصل روپ سامنے لے آؤندا۔ ہاں جی۔ ایویں گل ہے بابا؟ بالکل۔ غصے دی حالت وچ انسان اپنا اصل روپ سامنے لے آؤندا ہے۔ جتن تک تسی غصے چ نہ ویکھ لو، اگلے تے اعتبار نہیں کرنا۔ بیگم سے ڈر لگتا ہے۔ بیگم سے ڈر لگتا ہے۔ تینوں بیوی کول ڈر لگدا ہے؟ میری بیوی کول؟ ہاں۔ میں تاں بہوں ڈرنا، میں بڑا ڈرنا بابا جی۔ بیوی کولوں ڈر لگدا ہے۔ ہاں۔ دوزخ ورگا گھر لگدا ہے۔ ہاں۔ بیوی کولوں ڈر لگدا ہے۔ دوزخ ورگا۔ دوزخ ورگا گھر لگدا ہے۔ اوہنے ماریا چھڈواں چھتر، ہاں۔ میرے ماتھے پر لگدا ہے۔ ہاں۔ بابا بھئی کوئی نہیں ڈردا ڈردا نہیں۔ بابا جیہڑا نا، الحمدللہ، جیہڑے وڈیرے، مطلب اس طریقے دے لوگ ہے نے نا، سچے تے کھرے، جنہاں نے حق حلال دی محنت کرنی ہے تے شامیں کھا کے سمنا ہے، انہاں دی جیہڑی بیویاں ہوندیاں نے، اوہ وی صابر ہوندیاں نے۔ انشاءاللہ۔ فیر ایہہ مصیبتاں تے دکھ تکلیفاں تے بھکھاں کٹیاں جاندیاں نے۔ اگر نال والا جیہڑا پارٹنر ہے نا، اوہ بے صبرا ہووے تے بھکھ دکھ کٹے نہیں جاندے۔ بھکھ نہیں کٹی جاندی، بندہ بہت ذلیل ہو جاندا ہے۔ ذلیل ہویا، اگے ذلیل ہویا پیا ہوندا ہے۔ خوار ہو جاندا ہے۔ بندے میں خودکشی کردے ویکھے نے۔ الحمدللہ، جے ہو سکیا ہے، اس وی آکھیا جی آیاں نوں، الحمدللہ۔ اس وی آکھیا الحمدللہ۔ جے روٹی نہیں ہے تو اس وی تاں وی آکھیا الحمدللہ۔ بابا خوش ہے، خوش ہے۔ انشاءاللہ۔ بابا خوش ہے۔ اللہ پاک توں بڑا خوش ہاں۔ میرے کول سن ابیات۔ میں تقدیر توں پچھیا پندھ حیاتی دا۔ کیا بات۔ ہس کے بولی، توں تاں پہنچیا ہویا ہے۔ کیا بات، کیا بات، کیا ہس کے بولی، توں تاں پہنچیا ہویا ہے، پر پچھلی عمرے نیندر اڈ پڈ جاندی ہے۔ ہاں۔ یاد آ جاون جے کرتوت جوانی دے۔ اوئے ہوئے ہوئے، کیا بات، کیا بات۔ پچھلی عمرے نیندر اڈ پڈ جاندی ہے۔ اچھا، بابے کول میں بیٹھا ہاں، جدوں بابے نال ولاگ کراں یا بابے نال بہہ گپ شپ کراں، تے یقین کرو، دل باغ باغ ہو جاندا۔ بابے دی گلاں ہی بڑیاں دلچسپ ہن، تہانوں وی یقیناً دلچسپ لگ رہیاں ہوسن۔ اج بابا آ گیا، میں کہیا چل براڈ تے رل کے بہنے آں، کوئی گپ شپ کرنے آں، زندگی دا کی پتہ کیہڑے موڑ تے مک جاوے۔ ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا ہے۔ کیا بات، کیا بات۔ آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ کیا بات۔ میرے پیارے دوستو، گل مذاق دی بڑی ہو گئی، ہاسے دی بڑی ہو گئی، آخر کار گل مکنی ایتھے ہے کہ سچا تے کھرا انسان ایتھے موجود نے، لیکن جدوں انہاں نوں دھوکھے ملدے نے نا بریاں لوکاں کولوں، فیر اوہ سچیاں اتے وی اعتبار نہیں کردے۔ نہیں کردا۔ نہیں کردا۔ آکھدے نے جنوں سپ لڑے، اوہ تے رسی توں وی ڈردا ہے۔ ہاں جی۔ بابا، ہم بھی خوش ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کہندے اسی وی خوش ہیں پئے آہندے۔ کیا بات۔ بابا، اردو دی سمجھ آندی ہے؟ ہاں، ہیں؟ اردو دی سمجھ آندی ہے؟ مینوں نظر نہیں پورا آندا۔ نہیں، اردو پڑھنا نہیں، پڑھ کے تے میں سنائی جانا۔ ہاں۔ اوہ جیہڑا اردو لکھدے ہن، ہاں جی۔ میں پڑھ کے سنائنا، تینوں سمجھ آ جاندی۔ آ جاندی۔ تو کہندے نے، بابا ہم بھی خوش ہیں۔ کیا بات ہے، سبحان اللہ، واہ۔ تسی اردو چ دسو نا بھئی تسی کتنے خوش ہو؟ میں تو پنجابی بولن والا ہاں۔ یار، کوئی اردو دی لفظ۔ میں پنجابی بولن والا، میں اردو نہیں بولن والا۔ اچھا۔ مینوں اک ناصر شاہ دا دوہڑا یاد آیا کھلوتا ہے۔ خشنودگی تینوں کدی ہوئی ہے؟ ہاں؟ خشنودگی ہوندی ہے؟ انشاءاللہ۔ ہاں، ہوندی ہے؟ انشاءاللہ۔ لتاں چ؟ ہاں۔ اچھا، اچھا۔ جی، پنجابی بند ہو گئی بارش کی وجہ سے، بجلی بند ہو گئی۔ اللہ پاک بھائی تہاڈی بجلی لیاوے۔ ناصر شاہ صاحب دا پڑھو تھوڑا۔ ناصر شاہ دا مینوں اک شعر یاد آ گیا ہے۔ بھئی اساں جی جی کردیاں تھکنا نہ، انہاں نفرت ونڈدیاں وتنا۔ واہ۔ اساں پل بننے انہاں دیاں تعریفاں دے، انہاں جا جا بھنڈدیاں وتنا۔ واہ، واہ، واہ۔ جتی وانگ کنہاں بے قدراں دے پیراں وچ ہنڈدیاں وتنا۔ واہ۔ ساڈا ہتھ لگنا ہے ربو ناصر شاہ، انہاں کپڑے چھنڈدیاں وتنا۔ واہ، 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 واہ۔ ناصر شاہ دا بڑا دوہڑا ہے۔ کیا بات۔ اک مینوں یاد آیا کھڑا قطعہ۔ ہاں جی۔ کہ تساں آپ اپنے وساہ مار چھڈے۔ ہاں، کیا بات۔ حیاتی دی منزل دے راہ مار چھڈے۔ راہ مار چھڈے۔ کیا بات، کیا بات۔ اساں واہی کیتی محبت دی ناصر، تساں نفرتاں دے کراہ مار۔ اوئے ہوئے۔ ہیں؟ اساں واہی کیتی محبت دی ناصر، تساں، کیویں ہس سکدا جیندے سینے وچ، ہاں، پا وست ہجر دی سانگ ہووے۔ سبحان اللہ۔ بند ہجر فراق دے پنجرے وچ، تتی اکھ نوں دید دی تانگھ ہووے، مڑ آوے پنن دا ول کوئی نہ۔ کیا بات۔ اتوں حال فقیراں وانگ ہووے، ہائے ہائے۔ کیویں عید مناوے او ناصر شاہ، جیندے جگر دا لتھا ہویا گانگ ہووے۔ کیا بات، کیا بات۔ ناصر شاہ وی یار بڑا شاعر۔ اللہ کریم انہاں نوں کروٹ کروٹ جنت دیوے۔ تسی جناب مسکرا رہے ہو، اج ساڈا اپنا دل بڑا راضی بھئی بابا تے میں رل کے بیٹھے ہاں۔ اسی سکے بھرا ہاں بھائی جی، اسی سکے بھرا ہاں اور دوستانہ ماحول وی کدی کدی ساڈا بن جاندا ہے۔ اس واسطے جناب اپنے بھراواں دے نال، بھیناں دے نال، ماں باپ دے نال، بچیاں دے نال اک دوستانہ ماحول بناؤ نا۔ باہر دی دوستی اگر تہانوں راس نہ آئی، باہر دی تے خراب کر دیسی۔ باہر دی دوستی راس نہ آوے تے او نقصان کردی ہے۔ بھرا دی دوستی راس نہ آوے تے نقصان نہیں کردی ہے۔ ایویں گل۔ او نقصان نہیں کردی ہے۔ ایویں گل۔ ہاں۔ جناب، جے اگر خدا نخواستہ بھرا دشمن ہو جاوے نا، تے بچدی وی شے کائی نہیں۔ نہیں بچدی۔ ہاں جی، بچدی وی شے کائی نہیں۔ اللہ پاک بھائی بھراواں دے وچ اتفاق رکھے۔ میں ہن تہاڈے کول اجازت طلب کرنا۔ جی ٹھیک ہے بابا جی۔ کافی ٹائم ہو گیا۔ بابا جی ٹھیک ہے۔ تے سویرے ساجرے اٹھنا ہے۔ مال دا بھاڑا ڈھٹھا پٹھا کریندا ہے۔ اچھا، کتنے بجے اٹھ جانا؟ ہاں؟ کتنے بجے؟ کی میں؟ صبح؟ ہاں، صبح کتنے بجے؟ صبح میں 3 بجے اٹھ جانا بابا جی۔ اچھا۔ انشاءاللہ۔ اور میں، ہاں، حضرت غوث پاک دی پہلے مداح پڑھنا، بیٹھا بیٹھا گھرے۔ اچھا۔ مڑ چاہ پیتی۔ اچھا۔ تے نماز اڈ تے پڑھی، نماز پڑھ کے تے میں پٹھے جانا۔ ٹھیک ہے۔ ڈھٹھا پٹھا وی کرنا۔ او بھائی، رزق روٹی تے کرنی۔ کرنی، کرنی۔ ہاں، رزق روٹی تے کرنی۔ کر سیوا تے کھا میوہ۔ ہاں جی۔ رزق روٹی تے کرنی۔ ایہہ گل۔ کیونکہ اللہ پاک نے ایہہ خودداری وی دتی ہے رزق روٹی کرن دی۔ بالکل۔ ذمہ داری۔ ہتھ دتے سو، دماغ دتا سو، پیر دتے سو چلن نوں، اکھیں وی دتیاں سو ویکھن نوں۔ بھائی ثقلین آکھدے پر اج بابے نوں نیند بڑی اچھی آئے گی۔ مینوں روز ہی نیند بڑی اچھی آندی ہے۔ اچھا۔ ہاں۔ بے فکر ہو کے ستا پیا۔ انشاءاللہ۔ اچھا۔ بابا، کبھی کبھی براڈ کا چکر لگایا کرو۔ ہاں؟ تے آہندے بھئی کدی کدی براڈ دا چکر لا لیا کر۔ آکھن دا میں میزبان تے میں روز آندا رہساں، میں کوئی اوتھے ویلنا نہ جتا ہویا جتھے میں گڑ کٹیندا رہنا۔ نہیں، بابا تاں آندا رہسی جی، بابے دا الحمدللہ۔ کوئی نہیں رولا ہے۔ بابا کہندے کدی کدی براڈ دا چکر لا لیا کر۔ ٹھیک ہو گیا جی۔ وہ لوگ بوجھ ہیں۔ کیہڑے لوگ دھرتی تے بوجھ ہن جی؟ تے دھرتی اللہ دی بنائی ہوئی تے پتہ نہیں کتنے بوجھ چکی پھردی۔ ہاں، لوکاں دی کوئی گل کرے نا۔ پتہ نہیں کیہڑے لوگ ہن۔ پریتم کمبوج، تسی کیہڑے لوکاں دی گل پئے کردے ہو؟ ایہہ دھرتی ہے، ایہنے اپنے سینے دے وچ پتہ نہیں کتنے کتنے بوجھ چھپائے ہوئے نیں۔ انشاءاللہ۔ جدوں آخری، جدوں دنیا ختم ہون لگنی ہے، پھر ایہنے اگلنا ہے۔ ہاں جی۔ بوجھ اپنے توں ایہنے باہر کڈھے گی۔ بالکل۔ اوہ بڑا ہولناک دن ہونا ہے۔ ہاں جی۔ اوہ جے اچھے کیتے ہوئے کرم وی سامنے آ جانے تے برے کیتے ہوئے وی۔ بالکل۔ ایویں تے؟ بالکل، بالکل۔ اللہ یار سانوں اس ویلے توں بچاوے، یا اللہ کسے دا حق کھاون دی توفیق نہ دیویں۔ بھکھا سما دیویں، اسی کسے دا حق نہ کھاویے۔ حق نہ کسے دا کھاون دی توفیق دیویں۔ ایویں گل ہے نا بابا۔ کسے اگے تلی پھیلاون دی توفیق نہ دیویں میرے مالکا۔ بالکل، ایویں گل ہے۔ جتھے کوئی پچھدا نہیں تعبیراں نوں، جھلا اوتھے سفنے ویچن آیا ہے۔ کیا بات۔ تعبیراں نوں پچھدا کوئی نہیں پیا۔ اوتھے سفنے چائی ودا ای۔ ہاں۔ میں پلکاں دے ڈھاکے چڑھیا ہنجو ہاں، ہور گھڑی نوں مٹی وچ میں رل جانا ہے۔ ہاں۔ صدقے پنج تن پاک دے سوہنیا سائیاں وے، میرے دیس نوں محکم تے خوشحال بنا۔ کیا بات، کیا بات۔ اڈی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ کیا بات۔ آخر اک عدالت جیہی لگنی ہے، ہاں۔ مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ کیا بات۔ ہاں جی۔ کیا بات۔ مک جانے نیں سارے جھیڑے عمراں دے، پر آفریا پھردا ہے ٹولا بدل دا۔ کیا بات۔ اینوں ہک ہوا دا جھولا کافی ہے۔ کیا بات۔ اینوں ہک ہوا دا جھولا کافی ہے۔ خبرے کی تبدیلی ہے اس موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندی۔ ہاں جی، کدی ساون وچ وی پر لوواں گھلیاں۔ ہاں۔ ساون رت وی سینہ ساڑی، ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا۔ اچھا جناب، آخری ابیات، اپنی 1 گھنٹے دی براڈ ہوندی ہے۔ بابا بالکل نا پباں تے بیٹھا ہے۔ بابا جاؤ ہے۔ جاؤ بابا۔ نہیں، جی میں میزبان آکھے نہیں جانا تو بیٹھے رہنا۔ نہیں جی، اوہ تاں بیٹھے نیں اپنے نال، تہاڈی جاون تے دل ہے تے مڑ تینوں پتہ ہے۔ بابا، مگروں بابی نہ اڈیکدی پئی ہووے، انج وی تاں ہو سکدا اے۔ نہیں، نہیں، ایہہ تاں گل نہیں نا ہو سکدی۔ چنگا رس اے، ٹل جا میرے کھیڑے توں۔ ہاں۔ کیوں نہ بولاں، میں کوئی تیرا کانا واں؟ کیا بات، کیا بات۔ کیوں نہ بولاں، میں کوئی تیرا کانا واں؟ اور ایتھے سچی کوڑی کون نتارے گا؟ ایتھے سارے اک دوجے دے کانے نیں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ ایتھے سچی کوڑی کون نتارے گا؟ ہاں، ایتھے سارے اک دوجے دے کانے نیں۔ اور میں تاں انج وی لوکی روندے ویکھے نیں، اکھ چوں باہر ہنجو آون نہیں دیندے۔ ہاں، کیا بات۔ ایہہ بندے روندے ویکھے نیں۔ میں تاں انج وی بندے روندے ویکھے نیں، اکھ چوں ہنجو باہر آون نہیں دیندے۔ جناب عمان توں آئے نیں جناب شوکت بھائی ساڈے، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ شوکت بھٹی صاحب ساڈے نال نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم محترم المقام جناب بروڑ کے صدر محمد علی بھائی، کیا حال چال ہے؟ شوکت صاحب، اسی بالکل خیریت نال ہیں، تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ الحمدللہ، اج اسی لائٹاں لوٹاں لوا لئیاں نیں۔ کل میں عباس بھٹی نوں فون کرنا اے بھئی براڈ تے آوے ساڈے نال۔ انشاءاللہ تعالیٰ کل دی براڈ بہت لطف دینا سا۔ اڈو اڈ تماشا لایا پتراں نے۔ کیا بات۔ ایتھے پیو دا قرضہ کیہڑا لاہوے گا؟ کیا بات، کیا بات، کیا بات۔ اور جدوں پتر ہی اک دوسرے دے نہیں، اک دوجے نوں سنبھال پئے سکدے، پیو دا قرضہ کنے لاہنا؟ ہیں؟ پیو دا قرضہ لاہ سکدا؟ نہ میرا ویر، تھوڑا جیہا، آخرکار مرنا ہی، ایہہ دنیا چھڈنی ہے ویرا۔ اپنے رشتے دی پہچان رکھ۔ مبارک ہو، مبارک ہو بھائی، آپ کو بیٹھک کی مبارک ہو۔ خیر مبارک شوکت بھٹی صاحب، الحمدللہ تیار ہو گیا جناب ساڈا آشیانہ۔ بیٹھے ہیں وچ جناب، انشاءاللہ تعالیٰ ہن روزانہ تسی براڈ ویکھ سکو گے رات 8 بجے اور صبح بھی 8 بجے انشاءاللہ تعالیٰ۔ میں حاضر ہوں، میں حاضر ہوں بھائی جان۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تشریف لے آئے۔ اور انشاءاللہ تعالیٰ عباس بھٹی کل ساڈے نال ہوئے گا، عمان توں آئے ہوئے نیں، اور میں چاہنا کہ عباس بھٹی دے نال تہاڈی کل ملاقات کروائی جاوے۔ اگلی عمرے اجیہے بندے ویکھے سی، اگلی عمرے اجیہے بندے ویکھے سی، اج وی اکھیاں کولوں اوہلے نہیں ہوندے۔ کیا بات۔ اوہ جیہڑے اگلے بندے ہن۔ ایسے کر کے جال دے وچ آ پھسیا ہے۔ بابا شعر سنن نال تعلق رکھدا ہے۔ ایسے کر کے جال دے وچ آ پھسیا ہے، بھکھ نے انھا کر چھڈیا سی پنچھی نوں۔ ہائے ہائے۔ اوندا بھلا جال پھسدا، اوہنے پاراں۔ اوہنوں بھکھ نے انھیا کر دتا۔ میں نہیں مندا اس نکھٹے چانن نوں۔ ہائے۔ ایہہ تاں بندے انھے کیتی جاندا ہے۔ ہائے، ہائے۔ ایہہ کیہڑی ترقی ہوئی ہے ساڈے کول یار؟ کیہڑی ترقی اسی ویکھی ہے؟ اسی تاں انھے ہو گئے ہاں۔ ہیں؟ ایہہ کیہڑی؟ میں نہیں مندا اس نکھٹے چانن نوں۔ ایہہ تاں بندے انھے کیتی جاندا ہے۔ اور چار چفیرے ایڈا شور شرابہ ہے۔ ہائے۔ اپنے آپ دی گل وی سننی اوکھی ہے۔ ہائے۔ ہاں جی، اپنے آپ دی گل وی سننی اوکھی ہے۔ اور راز بنا کے رکھنا ہے جے دکھاں نوں، ہنجو اکھیاں دے وچ سانبھی رکھیا ہے۔ ہائے۔ دیندا رہ تسلی بھاویں 100 واری، ہاں۔ کی اعتبار ہے کفن چراون والے دا؟ ہاں۔ کفن لاہون والے دا کی اعتبار؟ اچن چیتی کی ہویا ہے دل جھلے نوں، اچیاں کندھاں دے سائے توں ڈردا ہے۔ بابے نوں اجازت دئیے، آپاں مڑ گل بات کردے ہاں۔ بابا توں مڑ کم کرنا ہے۔ مہربانی تہاڈی، نوازش۔ میں حاضر، میں حاضر، میں سلام عرض کرنے ہاں۔ جی بابا جا رہیا جناب ساڈے کولوں، ہڈوں نہیں جا رہیا، پکا پکا نہیں جا رہیا، آ جائے گا واپس، کل آئے گا انشاءاللہ تعالیٰ واپس لوٹ کے۔ آئی پی فائنز، واہ جی واہ، بے حد شکریہ تہاڈا جناب، تسی ساڈی براڈ تے تشریف لے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں دن دگنی رات چگنی ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی جناب ساڈی براڈ تے میرا خیال پہلی دفعہ آئے ہو، براڈ لائک کر دینا اور چینل نوں سبسکرائب کر لینا تے اپنا ضرور دسنا کہ تسی کیہڑی جگہ توں جناب سانوں ویکھ رہے ہو، تاکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے۔ تسی کیہڑے علاقے دی نمائندگی کر رہے ہو، ضرور دسنا۔ ٹک جا۔ جناب، ضرور دسنا کہ تسی کیہڑی جگہ توں ساڈے نال۔ تلہ گنگ، ہاں جی، تلہ گنگ، بالکل جی، سوہنا تے سنکھا علاقہ تلہ گنگ پاکستان دا، اور سوہنے تے سنکھے لوگ اوتھے رہندے نیں۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ہن جے نیندر شعر سنیا، شعر تے توجہ دیویا تے غور کریا، انشاءاللہ تعالیٰ بڑا مزہ دیسی۔ ابیات ہے، بعضے ویلے حالت انج دی ہوندی ہے، میں خود اپنے آپ دے کول وی نہیں ہوندا۔ جناب تلہ گنگ توں ساڈے نال تشریف فرما ہوئے نیں سارے، جناب اوہناں نوں ویلکم آکھو اور براڈ نوں لائک کر دینا۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر لینا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی سبسکرائب کر لینا۔ اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، تہانوں بہت کجھ سکھن نوں ملے گا۔ ضرور اوہنوں اک واری وزٹ کرنا۔ اوہنوں نیندر، ہاں، گل جے منہوں نہ کڈھے تاں چنگا اے، گل جے منہوں نہ کڈھے تاں چنگا اے، ایہنے کوٹھے چڑھ کے نچ کھلونا ای، ایہنے کوٹھے چڑھ کے نچ کھلونا ای۔ سچ آکھاں تے اوہدے مکھ پرتاون نال گردش وچ ستارہ آیا ہویا اے، گردش وچ ستارہ آیا۔ واہ بھائی واہ، کیا بات ہے بھائی جان، کیا بات ہے۔ گردش وچ ستارہ آیا ہویا اے اور طالب رک جاوے گا اوسے پیر اتے، پیار دا سد اک واری مینوں مار تے سہی۔ لائٹ بند ہونے کی وجہ سے وائی فائی بند ہو جاتی ہے۔ بھائی محمد سکرین صاحب، تسی ساڈے نال ہو، تسی ساڈے دل دی دھڑکن ہو۔ وائی فائی بند ہووے نہ ہووے، تسی ساڈی براڈ تے آؤ نہ آؤ، لیکن تسی سانوں چیتے ضرور ہوندے ہو۔ جس طریقے کہ اج باجی صغریٰ بتول صاحبہ وی نہیں آئیاں، اور میں دعا کردا کہ اللہ کریم میری بھین نوں سلامت رکھے، خوش باش ہوون، بے شک براڈ تے آون یا نہ آون۔ جیو ہزاراں سال۔ سکلین بھائی، تسی جیو تے تہاڈا پورا پریوار جیوے۔ اللہ پاک تہاڈے جناب تصور علی نوں، تہاڈے پورے خاندان نوں اپنی حفاظت وچ رکھے۔ کالی رات دے حاکم دے جے وس ہووے، چانن سارا تہہ خانے وچ ڈھک لوے۔ آواز آ رہی کہ آواز بند ہو گئی جناب؟ ضرور دس دینا۔ چانن سارا تہہ خانے وچ ڈھک لوے، اور جیہڑا سوٹ اے پہن کے تڑیا پھردا اے، جیہڑا سوٹ اے پہن کے تڑیا پھردا اے، ایہدے وچوں رشوت دی بو آندی اے۔ ہائے ہائے۔ جیہڑا سوٹ اے پہن کے تڑیا پھردا اے، ایہدے وچوں رشوت دی بو آندی اے۔ فصلاں اتے زہراں دے چھڑکاون نال انساناں وچ نویاں مرضاں اگ پئیاں، انساناں وچ نویاں مرضاں اگ پئیاں۔ من لیا پئی ایتھے دینہہ دا چانن ہے، دوجے پاسے رات وی تاں ہو سکدی ہے۔ مجھے آواز نہیں آ رہی، شاید بند ہو گئی ہے۔ تسی جناب، حاجی صاحب دسیا ہے، آواز آ رہی ہے کہ نہیں آ رہی؟ شوکت صاحب، تسی دسو نا، آواز آ رہی ہے کہ نہیں آ رہی؟ ثقلین بھائی آکھدے پئے نیں کہ آواز بند ہو گئی، میں آکھنا کہ آواز آ رہی ہے۔ تسی کی آکھدے ہو جناب؟ ہمیں آواز آ رہی ہے ثقلین بھائی۔ بالکل جی، تاں مطلب ہے آواز آ رہی، کوئی تہاڈے فنی خرابی ہو سکدی۔ گل تے ایہہ وی بالکل سوچن والی ہے، کاروبار بنا گیا کون عبادت نوں؟ آپ کی تصویر بھی غائب ہے۔ آج تو بھائی جان خوبصورت نظر آ رہے ہو۔ یار، بڑی مہربانی ہے یار، توں آ کے میں بڑا آپ نوں نا بیٹھا کھلا شلا ہو کے بھئی کوئی آکھسی، لیکن شوکت بھٹی صاحب نے مینوں خوبصورت سدیا، میں شکریہ ادا کرنا جناب، تسی تعریف کر رہے ہو۔ اس طریقے نال کسے دی تعریف کرنا، کسے نوں خوبصورت آکھنا، اوہدی بے شک کھانا پکا کے آ جاوے نا گھر وچ، ماں، بہن، دھی، بیٹی، بیوی، تے کھانا کھا کے اوہنوں اگر کہہ دیو نا کہ ماشاءاللہ کھانا خوبصورت آ، بھاویں تہاڈا کھاون تے دل نہ وی ہووے، اوہدا دل راضی ہو جاندا۔ اسے طریقے اگر تہاڈی اکھ نوں کوئی شے خوبصورت لگ گئی، تو تعریف کر دینی چاہیدی، تعریف وچ کنجوسی نہیں ہونی چاہیدی۔ نہیں، ابھی بجلی آ گئی ہے۔ ثقلین بھائی، بے حد شکریہ تہاڈا۔ جناب شوکت بھٹی صاحب، اللہ پاک تہاڈے اکھاں نوں سلامت رکھے۔ میں خوبصورت خود نوں مننا، کیونکہ مینوں جنہے تخلیق کیتا ہے، اوہ بڑا خوبصورت ہے۔ ہن رنگ ڈھنگ نوں تسی چھڈو، جنہے مینوں خلق کیتا ہے نا، اوہ بڑا خوبصورت ہے۔ اور میں اوہدا شکر ادا کرنا کہ یا اللہ، توں مینوں صحیح سلامت ہتھ دتے نیں، صحیح سلامت اکھاں دتیاں نیں، صحیح سلامت مینوں سوچن سمجھن دی صلاحیت دتی، میں تیرا شکر گزار ہاں۔ باقی میں اوہدی بناوٹ وچ کدی وی کوئی کسے نوں وی میرے مالک نے بنایا ہے، اوہ خوبصورت ہی ہے۔ میری نظر نال ویکھو تو خوبصورت ہے، کیونکہ اوہدے بناون والے نوں ویکھو کہ اوہ کیڈا خوبصورت ہے۔ اور کل تے وی میں اگلا ابیات جناب پیش کر رہا ہاں، کیسے لوگوں کا کہنا بھی کھانا بھی بند ہو سکتا ہے۔ پریتم کمبوج، کی آکھ رہے ہو جناب؟ سمجھ نہیں آ رہی مینوں۔ سارے پندھ مکا چھوڑے نیں سائنس نے، دنیا اج گلوبل ویلج ہو گئی ہے، دنیا اج گلوبل ویلج بن گئی ہے۔ اور جیڈا سخت قانون بنا کے ویکھ لوو، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ اور ایہو میرے نال گلہ اے دنیا نوں، اوہدے نال طبیعت میری نہیں رلدی، اوہدے نال طبیعت میری نہیں رلدی۔ ایہو شے وافر اساں فقیراں کول، پیار دی جنوں تھوڑ اے ساتھوں لے جاوے۔ جناب محترم، شعر تاں ایسے طریقے ہوندے رہنے نیں۔ میری اک گل یاد رکھ لینا، پلے بنھ لینا۔ دنیا دے وچ اگر تسی چاہندے ہو کہ ساڈا دنیا توں چلے جاون توں بعد وی نام رہوے، فیر اخلاق دا دامن تھام لوو۔ اخلاق اس طریقے نہیں کہ منہ تے رام رام ہووے تے بغل وچ چھرا ہووے، انج نہیں۔ اخلاق اس قسم دا ہووے کہ جیہڑا تہاڈے دل دے وچ گل ہووے، اوہ تہاڈی زبان تے ہووے۔ قول فعل جیہڑا اے، اوہ اک ہووے، تے فیر رہندی دنیا تیکر لوگ تہانوں یاد رکھن گے۔ اخلاق دا دامن نہیں چھڈنا، اپنے آپ نوں مضبوط کرو۔ اگر دنیا دے وچ کوئی تہاڈا خیر خواہ اے تے تسی خود ہی ہو، کسے اتے توقع نہ رکھو۔ اج سکے بھائی تے توقع نہیں رکھی جا سکدی پئی۔ براڈ دا ویلا ختم ہو رہیا اے اور میرا دل وی نہیں کر رہیا کہ میں براڈ چھڈ کے جاواں، لیکن 1 گھنٹے تے مشتمل براڈ اے، ایہدا ویلا وی ختم ہو رہیا اے۔ کل دی براڈ ساڈی 2 گھنٹے تے مشتمل ہوئے گی، کیونکہ کل میرے نال بڑی اک خصوصی مہمان ہون گے جناب بھائی عباس بھٹی صاحب، جنہاں دا تعلق پاکستان دے نال اے اور عمان توں تازہ تازہ آئے نیں۔ انہاں نال میں تہاڈی کل انشاءاللہ تعالیٰ ملاقات کرواواں گا۔ میں ایسے لوگوں کا گاہک نہیں جن کا اخلاق نہیں۔ واہ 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 واہ، کمال اے جی سکلین بھائی، اچھی بات تسی کیتی اے۔ جیہڑے اخلاق توں عاری نیں نا، انہاں لوگاں دے نال کانے نال سلام لوو تے بعد چوں کانا ساڑ دیو۔ مطلب اتنے اس قابل نیں۔ اخلاق توں گریا ہویا کوئی نہیں ہونا چاہیدا، اخلاق اچھے ہونے چاہیے۔ آج کل پیدا کرنے والے اور پیدا ہونے والے ایک دوسرے کے نہیں رہے۔ بالکل جی، تسی ٹھیک آکھ رہے ہو۔ ساڈے گوانڈ وی اک حادثہ ہویا اے کہ بیٹے نے ماں باپ نوں قتل کر دتا، تے ایہدا مطلب ایہہ نیں بھئی پیدا کرن والے تے پیدا ہوون والے، ایہہ دوویں اک دوجے دے دشمن بن چکے نیں۔ دنیا دے وچ اگر خوبصورت ترین رشتہ منیا جاندا تاں ماں دا منیا جاندا، لیکن پچھلے دناں دے وچ اک ماں نے اپنی اک بیٹی نوں تے اک بیٹے نوں قتل کر دتا۔ کی آکھدے ہو، کیہڑے پاسے دنیا ٹر پئی اے؟ یہی گھڑی محشر کی ہے، تو عرصہ محشر میں ہے، پیش کر غافل کوئی اگر اچھا عمل دفتر میں ہے۔ جناب، اسی محشر دی گھڑی چ ہی ہاں، نفسا نفسی دور چل گیا، اسی محشر دی گھڑی چ گزر رہے ہاں۔ اللہ پاک تہانوں تے سانوں ثابت قدم رہن دی توفیق عطا فرماوے۔ پیارے دوستو، دنیا آخر کار چھڈنی پونی اے۔ حضرت آدم علیہ السلام توں لے کے دنیا دے آخری انسان تیکر ہور کوئی رستہ نہیں اے جتھے اسی جانا اے۔ رستہ ساڈے کول اک ہی اے، موت دا۔ ہاں جی، تے اس موت نوں جناب سخت نہ کرو، اینوں اذیت ناک نہ بناؤ، اپنے معاملات درست رکھو۔ بھائی جان، اتنے آپ تیز بول رہے ہیں کہ ہمارے کامنٹ بھی چھوڑ دیتے ہیں۔ نہیں جناب، میں تہاڈے کامنٹ شامل کر رہیا ہاں۔ شوکت بھٹی صاحب آکھ رہے نیں، آج تو بھائی جان ماشاءاللہ بہت خوبصورت ہیں، حقیقت بات ہے۔ بھائی، میں تے تہانوں کہہ رہیا کہ تہاڈی مہربانی اے، تسی مینوں خوبصورت آکھ رہے ہو۔ میں سادہ آدمی بھائی جان، سادہ نہیں آکھنا۔ سادہ کیہڑا سادہ؟ اپنے کول نا، اپنے پنڈ وچ سادہ اوہ کسے ہور نوں آکھدے نیں۔ یہ دنیا فانی ہے۔ بالکل جی، دنیا فانی ہے، دولت آنی جانی ہے۔ غرور کس گل دا کاکا، اس دنیا چھڈ کے جانا اے۔ تسی جی شریف آدمی ہو، بہت شریف۔ اللہ پاک تہاڈی شرافت دا صدقہ ساڈے بچیاں نوں شریف کرے۔ ایہہ وی سچی گل داناواں کیتی اے، مجھ اوسے دی جیہدے ہتھ ڈنگوری اے۔ ہاں جی، مجھ اوسے دی جیہدے ہتھ ڈنگوری اے۔ پیارے دوستو، اللہ کریم تہانوں جادوگراں دی جادوگری توں ہاسے دیا۔ سادہ سموسہ بھائی جان آلو والا نہیں ہے۔ اچھا، اچھا، واہ واہ۔ اللہ پاک جتنے بھی براڈ پر ہیں، ان کو اللہ تعالیٰ صحت اور تندرستی عطا فرمائے۔ ثقلین بھائی، بے حد شکریہ، تسی دعاواں نال نواز رہے ہو۔ کی اسی اتھوں یار اک دوسرے کول لے کے جانے ہاں؟ دل وچ حسد، بغض، کینہ رکھن دی جناب کوئی ضرورت نہیں۔ ایہہ پیار محبت آلیاں دی براڈ ہے۔ اگر پیار محبت نہیں پھیلا سکدے تے نفرت پھیلاون دا وی کوئی حق حاصل نہیں۔ اک دوسرے نال پیار کرو، پیار دی دنیا ہے۔ اک سانس آیا، دوجے دا پتہ کوئی نہیں۔ اس واسطے جناب، یار زندہ، صحبت باقی، جیندے رہے تے انشاءاللہ تعالیٰ ملاقات ہوندی رہے گی۔ صبح 8 وجے دوبارہ میں آواں گا تہاڈی خدمت وچ۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، اپنے پیاریاں دے نال، جنہاں دے جنازیاں نال تسی نہیں نا رہ سکدے، اوہدے نال جیندے جی وی اوہناں نال نہ بگاڑو۔ ٹھیک بتا رہے ہیں۔ اچھا، سادہ پرونٹھا تے قیمے والا پرونٹھا، مطلب سادہ پرونٹھا چ کمی ہوندی، اوہدے وچ قیمہ نہیں ہوندا، یعنی کہ جیہدے وچ کمی ہوندی اوہنوں سادہ آکھدے نیں۔ ایویں ہی ہے نا جی، جیہدے وچ کوئی نہ کوئی کمی ہوندی ہے اوہنوں سادہ آکھدے نیں۔ ہاں جی، اسے طریقے سادہ پانی، جیہدے وچ مٹھا نہ ہووے، اوہ سادہ پانی۔ سادہ دے کئی الفاظ معنی نیں۔ سادہ اخلاق اور پیار ہی دنیا سے لے کر جانا ہے۔ بالکل جی اسے طریقے اگر اخلاق نہیں ہے، جیہڑا اخلاق توں عاری بندہ ہے، سمجھ لو کہ جیہا دنیا تے آیا تے جیہا نہ آیا۔ میں اک پیغام دے نال تہاڈے کول اجازت لے رہیا ہاں۔ پیغام میرا ایہہ ہے پیارے دوستو، جو چیز تسی اپنے واسطے پسند کردے ہو نا، اپنے دوست واسطے، اپنے بھائی واسطے اوہی چیز پسند کرو۔ اگر تہانوں لگدا ہے کہ جھوٹ بولنا گناہ ہے، تے جناب دوست نال وی جھوٹ نہ بولو، بھائی نال وی نہ بولو۔ اگر تہانوں لگدا ہے کہ جھوٹ فساد دی جڑ ہے، تے فیر جھوٹ تہانوں بھائی نال وی نہیں بولنا چاہیدا۔ سادہ اور پکا پانی۔ اللہ پاک ہمارا اور آپ کا حامی و ناصر ہو۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اللہ بیلی، اپنا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہیا کرو دوستو۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔